کالج دے وچ پڑھاندے آں، پنجابی مشاعرہ پڑھدے آں، نہ تھکی دا اے، نہ اکی دا اے، نہ کوئی مسئلہ ہوندا اے، کیونکہ اسیں عبادت کر رہے ہوندے آں تے سانوں سواد آ رہیا ہوندا اے۔ اوہو ای سواد جیہڑا اے سانوں ہور اگے ودھن دا حوصلہ دے رہیا اے۔ بہت ودھیا۔ تے دسو کہ جیہڑی اک نظم دا میدان اے، شاعری اے، اک پرکھ پرچول اے، نثر اے، ایہناں دوواں چوں جس تسیں کم کر رہے او، ظاہر اے دوویں تہاڈے میدان نیں، تے دوواں میداناں دے وچوں تہاڈا جیہڑا زیادہ ذوق اے، اوہ شاعری ول اے یا پرکھ پرچول ول؟ ایہہ وی اک مسئلہ اے جی بڑا۔ میں پہلاں شاعری کرنا ساں، بڑی غزل لکھی، مزاحیہ ادب لکھیا، نظم لکھی، بڑا کجھ لکھیا، پر مینوں جیہڑا سواد آیا نا جی، اچھا، اوہ پنجابی نثر لکھ کے آیا۔ اوہدی کی وجہ؟ تے ادب دے وچ پنجابی دی نثر دی تھوڑ بڑی اے۔ ایہہ گل۔ پنجابی تنقید تے تحقیق دی تھوڑ بڑی اے۔ میں اوس گھاٹ نوں پورا کرن لئی وی لکھیا تے جی بھر کے لکھیا۔ شاعری تے آئے دن چھپ رہی اے تے سوہنی شاعری چھپ رہی اے، غزل چھپ رہی اے، ماہیا چھپ رہیا اے، دوہڑے چھپ رہے نیں، نظم چھپ رہی اے، ہور بڑیاں جیہیاں لکھتاں چھپ رہیاں نیں۔ تے میں اک محسوس کیتا کہ ساڈے شہر، جے میں اپنے شہر دے حوالے نال ویکھاں، شاعر زیادہ نیں تے نقاد بڑے گھٹ نیں۔ اونج ویسے سیانیاں دا اکھان اے کہ وگڑیا شاعر نقاد بن جاندا اے، پر جی میں وگڑیا شاعر نہیں، میں شاعری کرنا واں۔ تے ہن جیہڑا میرا صرف میدان رہ گیا، اوہ صرف پنجابی حمد تے پنجابی نعت رہ گیا۔ اچھا۔ ہن میں غزل، نظم یا ایہو جہیاں چیزاں نہیں لکھدا پیا۔ ہن صرف پنجابی نظم لکھنا، پنجابی نعت لکھنا یا حمد لکھنا، تے اوہدے نال نال تنقید دے مضمون لکھنا۔ میں جدوں رات نوں یا کسے دن کوئی لکھت ادھی، کوئی لائن، کوئی لفظ، کوئی مصرع، کوئی گل پنجابی چ لکھ نہ لواں جی، مینوں نندر نہیں پیندی۔ میں لکھ کے سوندا واں، بھاویں اوہ دو لفظ ای کیوں نہ ہون۔ میں پنجابی دے یا پنجابی دے حوالے نال اردو کتاب دے کوئی دو اکھر پڑھ کے سوندا۔ ایہہ میری عادت اے۔ بہت ودھیا جی۔ تے ایہہ دسو کہ جیہڑا تہاڈا پرکھ پرچول دا کم اے، اوہ تسیں اگانہہ ٹوری جا رہے او، جیہڑا حمد تے تساں کم کیتا اے، جی جی۔ اوہ تسیں کنے چر دے وچ کتاب مکمل کیتی؟ اصل جی ایہہ وی اک لمی کہانی اے۔ میں جدوں شاعری کر کے اپنے استاد اقبال نجمی صاحب کول جانا ساں، تے اوہ آہندے ہن، "یار توں وزن دی شاعری نہیں کردا، توں پہلاں عروض سکھ۔" میں عروض نہیں ساں سکھنا چاہندا۔ میں آہنا ساں ایہہ تے لما کم اے تے مینوں آؤنا تے ہے کوئی نہیں۔ فیر ایہناں نے مفیض دا اک حمد نمبر چھاپنا سی، ایہہ میرے خیال 96 یا 97 دی گل اے۔ ایہناں نے اک اردو دا مفیض دا اپنے رسالے دا حمد نمبر چھاپنا سی، تے اوہدے وچ پنجابی پورشن وی سی۔ اوہ آکھن لگے، "چل فیر ایس طرح کر، پنجابی دے جیہڑے کلاسیکی شاعر نیں نا، اوہناں دی حمد نگاری دے حوالے نال مضمون لکھ۔" میں بابا فرید گنج شکر توں لے کے میاں محمد بخش تک جنے وڈے وڈے یا نکے وڈے شاعر سن، اوہناں دیاں لکھتاں دے اتے اوہناں دی حمد دے نمونے کڈھ کے اوہناں دے اتے اپنے کمنٹس لکھے۔ اوہ تقریباً 20-25 صفحے دا مضمون ہو گیا۔ اوہناں نے مفیض وچ چھاپ دتا۔ میری پہلی بنیادی لکھت سی، تحریر سی، جیہڑی کسے رسالے وچ چھپی۔ فیر اوہدا وی جواب بڑا سوہنا آیا، بڑیاں لوکاں نے ایہنوں سوہنا منیا۔ فیر میں پنجابی دے بال ادب وچ لکھی جان والی حمد نوں قسطاں دے وچ لکھدا رہیا تے بھلیکھے وچ چھپدا رہیا۔ روزنامہ بھلیکھا جیہڑا سی، جی۔ اوہنے تقریباً کوئی ست اٹھ قسطاں چھاپ دتیاں۔ میرے اوہ وی پنجابی ادب دے، پنجابی بال ادب وچ حمد نگاری the article we بن گیا۔ فیر میں پنجابی دے غیر مسلم شاعراں دی حمد دے اتے مضمون لکھیا، اوہ وی میرا چھپ گیا تے اوہ وی اک آرٹیکل بن گیا۔ فیر میں پنجابی نظم تے پنجابی غزل وچ جیہڑی حمد سی، اوہدے اتے لکھ کے تے اس نال میری اک کتاب بن گئی۔ تے تقریباً جی پنجابی حمد ول میں، کہہ لوو کہ جدوں 97 چ ساڈا پہلا چھپیا سی، اودوں ای میں آ گیا سی۔ تے اس توں پہلاں میرے لوک گیتاں دیاں کتاباں چھپ چکیاں سی۔ ایہہ میری پنجابی حمد ول آؤن دی۔